بسم اللہ الرحمن الرحیم اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ رَبِّ اشْرَحْ لِي صَدْرِي وَيَسِّرْ لِي أَمْرِي وَاحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رب زدنی علما رب زدنی علما رب زدنی فہما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون ساریاں تعریفہ اللہ سبحانہ و تعالی دی ذات علی شان دے واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق حاکم دستگیر احد صمد غفور ودود ساری کائنات دا حقیقی شہنشاہ اور بادشاہ ساری کائنات دا اکیلا ہی الہ ہے اس اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی تعریفات کے بعد بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام سید الانبیاء امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی اتری بند کر دیو کیمرہ لگا ہے بس سامعین محترم برادران معظم اللہ رب رحمان نے جس طرح نبوت واسطے انبیاء علیہ السلام دی پاکیزہ جماعت دا انتخاب فرمایا ہے کہ فلان میں نبی بنانا ہے فلان نبی بنانا ہے فلان پیغمبر ہے فلان رسول ہے انبیاء علیہ السلام دی پاکیزہ جماعت نو نبوت عطا فرمان واسطے اللہ رب رحمان دی ذات گرامی دا انتخاب ہے اور ختم نبوت دا تاج پہنان واسطے رب ذوالجلال احکم الحاکمین ارحم الراحمین دی ذات عظیم دی تقسیم ہے جس نو چاہے اللہ سبحانہ و تعالی نبوت عطا فرمائے بالکل اسی طرح صحابی جنہوں اللہ کریم بنا دے نا نبی علیہ السلام دی ذات پاک دا اور جسنوں ساری کائنات دے سردار علیہ السلام دے چہرہ پر انوار دا دیدار نصیب فرما کے اور ایماندار بنا کے
اللہ کریم انہوں نبی علیہ السلام دی زیارت مبارک کرا کے اور ایمان دی دولت عطا فرما کے اور انہوں مدینے والا سونا مصطفیٰ وخا کے اللہ صحابی بنا دیں دیں. اور یہ بھی کسی دے اپنی جرت اور قوت اور طاقت اور علم اور شعور اور فہم و فراست دی بنا تے چیزاں نہیں مل دیاں. یہ بھی اللہ دی عطا ہے. جس طرح نبوت اللہ دی عطا ہے اسی طرح صحابی ہونا بھی اللہ کریم دی تقسیم اور اس دی عطا ہے. تو میرے معزز اور محترم سامعین کرام، اللہ احکم الحاکمین دا کیسا مبارک اور کیسا عظیم اور کیسا بہترین اور کیسا نفیس ترین میرے دوستو انتخاب ہے کہ جس طرح نبی علیہ السلام دی ذات گرامی نو تمام انبیاء علیہ السلام دے وچوں امتیازی حیثیت اللہ کریم نے عطا فرمائی ہے. سارے انبیاء علیہ السلام دی پاکیزہ جماعت وچوں جیڑی جماعت اللہ کریم نے نبیاں دے سارے دوستاں ساتھیاں دے وچوں جیڑے سب تو عظیم اور سب تو بہترین بڑھائے نے وہ نبی کریم علیہ السلام دے صحابہ بڑھائے. یہ اللہ دا فیصلہ. اور پھر اس قدر پاکیزہ جماعت ہے سانو یہ گلاں سوچنیاں چاہیے. اے جی کڑی مدینہ پاک تو آئی ہے، اے جناب تسبیح مکہ المکرمہ تو آئی ہے، مکہ پاک تو آئی، اے مصلی مدینہ پاک بھی چو منگوایا ہے، اے خوشبو جناب مکہ المکرمہ تو لے آندی، اے ٹوپی جناب مکہ المکرمہ دی، اے کڑھی جناب، اے چھاپ جناب مکہ المکرمہ دی، مدینہ المنورہ دی. جیڑی چیز دی نسبت مدینہ پاک وال ہو جائے سانو وہ چیز کڈی پیاری لگ دی. آج ہی مکہ المکرمہ دا پانی آب زمزم جیڑا اسماعیل علیہ السلام دیا اڈیاں دے تھلیوں نکلیا چشمہ، اور جس پانی نے حضرت اسماعیل علیہ السلام دے قدمہ مبارکہ نو چومیا ہے، اے جیو آب زمزم ہے، اے پیو. اور جدو پینے ہیں دل کردہ ہے ہور پی لئیے، ہور پی لئیے، ہور پی لئیے. اور کیا اس پانی دی تاثیر ہے، اور کیا اس پانی دا کمال ہے، کیا اس پانی دی خوبی ہے، اور کیا اس پانی دی خاصیت ہے، اور کیا اس پانی دی تاثیر ہے. صدیاں بیت گئیاں نے صدیاں، مگر پانی دا رنگ بھی تبدیل نہیں ہویا اور ذائقہ تبدیل بھی نہیں ہویا. اور پھر پانی ایسا بہترین پانی ہے کہ صدقے جائیے آب زمزم جھڑا نا اے بھوک دا بھی کام دیندا ہے تے صدقے جاواں پیاس دا بھی کام دیندا ہے. بھوک بھی ختم کردا ہے تے پیاس بھی ختم کردا ہے. ایسا بہترین پانی. آجی مدینے دیاں کھجوراں نے، آجی فلاں باغ دیاں مدینہ المنورہ دیاں کھجوراں نے، اسی وہ کھانے ہیں بڑے خوش ہو کے کھانے. پانی دی نسبت مکے والے اور کھجور دی نسبت مدینہ پاک والے. میرے دوستو اور عزیزو، جنہ لوگاں دی نسبت
مدینے والے والے ہو جائے انہاں دی عظمت دی کیا بات۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین او عظیم لوگ سانو، عظیم جرنیل سانو، اور او عظیم سپہ سالار، اور او عظیم وفادار اور دیندار اور حیادار، اور اس قدر پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دے وفادار سن کہ جنہ دی وفاداری اتنا طویل عرصہ بیت جان دے باوجود آج بھی انہوں دی وفاداری نو لوگ یاد پہ کر دیں۔ تو نبی مکرم رسول معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا لا تسبوا صحابی، میرے صحابہ نو گالیاں نہ دیا جے، میرے صحابہ نو مندہ نہ بولیا جے، میرے صحابہ دا گھلا نہ کریا جے، میرے صحابہ دا شکوہ نہ کریا جے، میرے صحابہ تے الزام نہ لایا جے، میرے صحابہ تے بہتان نہ لایا جے۔ میرے دوستو سوچنا یہ چاہیے اسی اس دنیا تے رہنے ہاں، اے فلاں دا پتر ہے، اے فلاں دا پتیجا ہے، اے فلاں دا بھانجا ہے، اے فلاں دا شاگرد ہے، اے فلاں دا نوکر ہے، اے فلاں دا ڈرائیور ہے، اے فلاں دا بھائی ہے، اے فلاں دا عزیز ہے، اے فلاں دا رشتہ دار ہے۔ کدی یہ نہ بھی سوچیا جے کہ یہ صحابی وہ ہے جنہیں ساری کائنات دے سردار دے نال اپنا تعلق جوڑیا ہے، جیڑا صحابہ دا رضوان اللہ علیہ مجمعین دا گھلا شکوہ کرن دی کوشش کرے، او ذرا اے ویکھ لوے کرے، او مدینے والے سونے دا چہرہ ویکھ لوے کرے، اور نبی علیہ السلام دے چہرے مبارک وال آپ دی ذات پاک وال آپ دی ہستی مقدس و مطہر وال ویکھ لوے کرے کہ میں جنہ دا گھلا کرن لگا او یار کی دے رہے، او وفادار کی دے رہے، او شاگرد کی دے رہے، او غلام کی دے رہے، او ساری کائنات دے امام نبی سلطان علیہ السلام دی ذات گرامی دے شاگرد نے سارے دے سارے صحابہ انہاں دے استاد، اس پکیزہ جماعت دا استاد کون ہے؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے معزز اور محترم اور مکرم سامعین کرام، سانو صحابہ کرام دے بارے بہت زیادہ محتاط رہنا چاہیے، تصور بھی دل دے اندر برا نہ آئے، انہوں نے بارے غلط خیال بھی نہ آئے، اور انہوں نے بارے ساڑی سوچ جڑی ہے وہ بھی ناپاک نہ ہوئے، بلکہ بہترین سوچ ہو۔ نبی علیہ السلام نے ارشاد فرمایا لا تسبوا صحابی، میرے صحابہ نو گالا نہ کرن۔ ایک کیڑی ہستی نے فرمایا، دھیان نال سنیا جائے، جس ہستی مقدس و مطہر نے ساری زندگی کسے انسان نو، کسے بندے نو، کسے عورت نو، یا کسے غلام نو، یا کسے وقت دے بادشاہ نو، یا کسے کافر نو، مشرک نو، یا کسے ایسے انسان نو جو پاک پیغمبر علیہ السلام دا بے ادب بھی ہوئے، گستاخ بھی ہوئے، نبی سلطان علیہ السلام نے اپنے دشمن نو بھی گال نہیں کڈی، بلکہ میں تو انہیں تھے ساری کائنات دے سردار دا فرمان سناواں کہ آمینہ دلال پیکرے حسن و جمال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے حدیث پاک دے الفاظ، پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی نے ساری زندگی کسے جانور نو گال نہیں کڈی، پاک پیغمبر علیہ السلام نے کسے حیوان نو نبی سلطان علیہ السلام نے گال نہیں کڈی، ساری زندگی ساری عمر پاک پیغمبر علیہ السلام نے کسے حیوان تے کسے جانور نو بھی گال نہیں کڈی۔ میرے دوستو اس پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا لا
تو سبو صحابی میری سرکار فرما دے میرے صحابہ نو گالا نہ دیا جے میرے صحابہ نو گالا نہ کڈیا جے میرے صحابہ نو مندہ نہ بولیا جے او سونے مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم جنہ کسی جانور نو بھی کدی گال نہیں کڈی ایدی آواز تھوڑی جی کٹ کر دیو تھوڑی جی آواز کٹاؤ حضرات اس تو اگلی بات تے ذرا غور کرنا پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے فرمایا آپ فرما دے رہے میرے صحابہ دا احترام کریں تھوڑی جی آگے کٹا یار پٹیا پاک پیغمبر علیہ السلام بس پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا میرے صحابہ دا احترام کرے آجے میرے صحابہ دی عزت کرے آجے میرے صحابہ دا احترام کرے آجے میرے صحابہ دا قدر کرے آجے نبی سلطان علیہ السلام اپنے یاران دا اپنے ورکران دا اپنے خادمان دا اپنے شاگردان دا اپنے حبداران دا کس قدر خیال کر دے سن پہلی بات فرمائی کہ میرے صحابہ نو گالا نہ کڈے آجے دوسری حدیث پاکے فرمایا میرے صحابہ دا احترام تے عزت کرے آجے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اتنے اپنے صحابہ پیارے سن نبی علیہ السلام دی ذات پاک نو اپنے یار اس قدر پیارے سن آؤ دوستو دھیان کرنا ہر بندہ ایتھے دنیا ہوتے اپنے یاران دا خیال کردہ ہے اے جی میرا یار ہے اے میرا سجن ہے اے میرا دوست ہے اے میرا بیلی ہے اے میرا ساتھی ہے اے میرا جماعتی ہے اے میرا محلے دار ہے اے میرا رشتہ دار ہے میرے نال پڑھدا رہیا ہے میرے نال رہندا ہے اے میرا ہمسایا ہے اے میرا گوانڈی ہے خدا را میں ایتھے اپیل کرانگا تسی اپنے یاران دا اپنے رشتہ داران دا اپنے ہمسایاں دا اپنے گوانڈیاں دا بڑا خیال کر دے ہو کدی ہونا دے بارے بھی سوچیا کرو جیڑے زندہ رہ کے بھی نبی علیہ السلام دے نال سان آج مدینہ پاک دے اندر آرام کر رہے نے تے صدقے جاواں آج بھی مدینے والے دے نال ہی آرام فرما رہے نے جنہاں نو اللہ کریم نے اتنا شان عطا کیتا ہے جنہاں نو اللہ سبحانہ و تعالی نے ایسی سنگت عطا فرمائی ہے ایسی رفاقت عطا فرمائی ہے ایسا اعزاز عطا فرمایا ہے ایسا جوڑ رب نے جوڑیا ہے ایسا مالک نے جوڑیا ہے جیڑا جوڑ کوئی مائی دلال توڑ نہیں سکتا صدقے جاواں جہان دے اندر بھی جوڑ قبرستان دے اندر بھی جوڑ اور جنت مقام دے اندر بھی جوڑ سبحان یہ اللہ دیاں تقسیمہ نے اور پھر ویکھو ستے کتھے نے ذرا دھیان کریا جی وہ لوگ کتھے آرام فرما رہے نے کیڑی جگہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے منبر تو لگ کے میرے اجرے تک اے جڑی جگہ ہے اے جڑا حصہ ہے اے جنت دا بغیچہ ہے اے جڑا حصہ ہے اے جنت دا بغیچہ ہے میرے منبر تو لگ کے میرے اجرے تک اے جڑی جگہ ہے جنت دا حصہ ہے جنت دا بغیچہ ہے وہ اس جہان دے اندر وہ اس کائنات دے اندر بھی جنت ہی ستے اس کائنات دے اندر بھی جنت ہی ستے نے پتہ نہیں آج یہ سیٹنگ کنے کی تھی آئی سپیکر دی سیٹنگ نہیں صحیح ہو رہی بہرحال چلو کوئی گل نہیں صبر کرنا چاہیے حضرات توجہ فرمانا بریک جی یار آواز بریک جی تھوڑی جی آواز تیز کر نالے بریک کر تھوڑی جی تیز نالے بریک پاک پیغمبر علیہ السلام جی ذات پاک نے بس بھائی ذات پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ شکریہ پٹھی صاحب بس پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میرے حجرے تو میرے منبر تو لگ کے میرے حجرے تک
یہ جڑی جگہ ہے یہ جنت دا حصہ ہے جنت دا باغیچہ ہے خدا را میں اپیل کرانگا خدا را میں درخواست کرانگا گزارش کرانگا عرض کرانگا میرے دوستو جڑے دنیا دے اندر بھی سونے نبی دے نال رہے اج بھی وہ جنت ستے نے جہان تے ستے نے مدینہ پاک تے جنت دے باغیچے وچ ستے نے جنت دے حصے وچ ستے نے سبحان اج بھی انہوں نے اللہ نے جنت سوایا ہے میرے عزیزوں اور بھائیوں اتھے میں ایک گزارش کراں دیکھو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے قرآن کریم نے اللہ سبحانہ و تعالی نے اعلان فرمایا صحابہ دے بارے قرآن پاک دے اندر بے شمار آیات نے اللہ پاک نے انہاں دا ذکر فرمایا ہے کہ اللہ کریم نے انہاں نو فائزون آکھیا ہے جویں بندہ امتحان دیندا ہے نا ڈگریاں پھر ملدیاں نے امتحان جدو پاس کردا ہے انہوں پھر ڈگریاں ملدیاں نے اے جناب فرسٹ آیا ہے اے سیکنڈ آیا ہے اے تھرڈ آیا ہے اے جناب چوتھے نمبر تے آیا ہے انہوں انہیں نمبر ملے نے انہوں انہیں نمبر ملے نے انہیں جناب اے کم کیتا ڈپلوما ملے آئے اعزاز ملے آئے انہوں فلاں جناب امتیازی حیثیت دی بنی ہے اے جناب بہت بڑے نمبر لے گیا ہے آپ بہت بڑی کامیابی تے کامرانی حاصل کر گیا ہے اللہ پاک نے سونے نبی دے یاراں دا امتحان لیا بڑیاں آزمائشاں آئیاں بڑے دکھ آئے بڑیاں پریشانیاں آئیاں بڑے امتحان آئے مالک نے پھر ڈگریاں عطا فرمائیاں اولائکا ہم الصادقون اولائکا ہم الراشدون اولائکا ہم المفلحون اولائکا ہم المؤمنون حقا مالک کائنات نے فرمایا اولائکا حزب اللہ اللہ کریم فرما دے رہے اے میری جماعت ہے اے میرے مصطفیٰ دی جماعت ہی نہیں ہے تے الہ دی جماعت ہے سبحان اللہ کریم پھر انہوں نے یہ ڈگریاں بیان فرما رہے ہیں پھر دوستو تانوں پتہ ہے نا ایتھے پرائمری دا امتحان ہوندا ہے ایتھے جناب میرے دوستو اور عزیزوں پرائمری دا امتحان میڈل دا امتحان میٹرک دا امتحان بی اے ایف اے ایم میں میرے دوستو سارے امتحان دینے پہندے نے آپ فلاں تیاری کر رہے ہیں آپ فلاں تیاری کر رہے ہیں اینے الجبرہ رکھے ہیں اینے سائنس رکھی ہے اینے فلاں اے جناب بڑے امتحان کتے بچیاں دا امتحان کتے بیوی دا امتحان برادری دا امتحان اپنی جان دا امتحان سارے خاندان دا امتحان میرے دوستو صحابہ تو صدقے جاواں سارے امتحان دین دے رہے ہیں پھر اللہ پاک نے سونے نبی علیہ السلام کو رزلٹ آؤٹ کروایا جنہ دا امتحان مالک نے آپ لیا خالد خان صاحب دھیان نہ سننا میرے جند جان خالد خان گل سننے والی جے دھیان کرے آجے میرے دوستو جنہ دا امتحان رب رحمان نے لیا مالک کائنات نے لیا خالق کائنات نے لیا دستگیر نے امتحان لیا علا کل شیء قدیر نے امتحان لیا جبار نے ستار نے قہار نے پروردگار نے امتحان لیا میں صدقے جاواں رحمان امتحان لے کے تے سونے نبی نو فرما رہے نے سونیوں امتحان میں لے لیا نتیجے دا اعلان تسی فرما دیو سونیوں میں امتحان لے لیا ہے کہ تسی انہیں اس طرح کرو نتیجے دا اعلان کر دیو نتیجے دا اعلان کر دیو ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ نام لہلے کے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے میرے دوستو کس طرح سونے نے اعلان کیتا کہ صحابہ دے ادب و احترام دا میرے دوستو عالم کیا ہے عروہ بن مسعود ثقفی رضی اللہ تعالی عنہ اے نا آئے
اپنا CID لین واسطے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی دے یارانو ویکھن واسطے آئے، وفادارانو ویکھن واسطے آئے، پاک پیغمبر دے یاران دا میرے دوستو ویکھن واسطے آئے طریقے کار کیویں رہن سہن، کیویں بولن، کیویں سون، کیویں کھان پین، کیویں مصطفیٰ علیہ السلام دے نال محبت پیار تے ادب تے احترام ہے۔ پھر جناب عروہ نے دیکھیا کہ رضی اللہ تعالیٰ نو کہ نبی علیہ السلام بات فرما دے نے، سارے صحابہ خاموشی دے نال انج سن دے نے پہ کہ جی میں سیران دے اتے پرندے بیٹھے نے انج مؤدب ہو کے تے مدینے والے سونے دی بات نو حدیث پاک نو پہ سن دے نے۔ سبحان پاک پیغمبر علیہ السلام دی حدیث پاک نو محبت تے پیار دے نال سن دے سن صحابہ۔ میں تھے میرے دوستو ایک گل کراں دھیان نال سنیا جے گلاں کرو پیار دیاں، دھیان نال سنیا ذرا، جے گلاں کرو پیار دیاں تے قول تے قرار دیاں، جے گلاں کرو پیار دیاں تے قول تے قرار دیاں تے پھر گلہ کرو دوستو، تے پھر گلہ کرو مومنو اللہ دے سونے یار دیاں، جے گلہ کرو پیار دیاں۔ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم گل کرتے سن، صحابہ بڑے دھیان نال سن دے سن، رضوان اللہ علیہم اجمعین۔ گل سنیا ذرا توجہ فرمایا جے، میں پھر تانوں ترجمہ سادہ لفظاں ہی سنا دیاں۔ سینے وچ پے جان دی ٹھنڈ، اور پروانے تڑپ جاؤ، سینے وچ پے جان دی ٹھنڈ، سینے وچ پے جان دی ٹھنڈ تے منہ وچ گھل جان دی کھنڈ، سینے وچ پے جان دی ٹھنڈ تے منہ وچ گھل جان دی کھنڈ۔ پڑھا میں جدو جمعے دے اندر، پڑھا میں جدو جلسے اندر حدیثہ سرکار دیا، جے گلہ کرو پیار دیا۔ بول دے نہیں آج اچھی کہو سبحان، جے گلہ کرو پیار دیا۔ اور بھائی محمد اسحاق بھٹی صاحب گل سن والی جے دھیان کرنا ذرا، صدقے جاواں، نہ چنگی لگے گل، نہ چنگی لگے گل غیر دی، نہ سونا ایک پل غیر دی، نہ چنگی لگے گل غیر دی، نہ سونا ایک پل غیر دی، نہ چنگی لگے گل غیر دی، مینوں تے بس چنگی آ لگن گلہ غم خار دیاں، جے گلہ کرو پیار دیاں۔ ساری دنیا دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ بات فرما دینے، آپ گل کر دینے، آپ خطاب فرما دینے پاک پیغمبر علیہ السلام۔ صحابہ بڑے دھیان نال سن دینے، رضوان اللہ علیہ اجمعین۔ اگے سنو ذرا، پاک پیغمبر علیہ السلام وضو فرما دینے، پاک پیغمبر علیہ السلام وضو فرما دینے، صحابہ اکرام رضوان اللہ علیہ اجمعین پاک پیغمبر علیہ السلام دا وضو دا بچیا ہویا پانی زمین تے نہیں ڈگن دین دے۔ اگے سنو ذرا، پاک پیغمبر علیہ السلام دا جڑا لعاب مبارک صدقے جاواں، صحابہ اپنیاں تلیاں دے اتے مل کے تے اپنے منہاں تے اپنے جسماں دے اتے پہ مل دینے۔ اتنا احترام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا احترام۔ میرے دوستو جس وقت حضرت عروہ کو پوچھن والے پوچھیا کیا ہو جی رپورٹ لے کے آیا، کیا ہو جی رپورٹ لے کے آیا، کیا ہو جی ڈیری لے کے آیا، کہ ہو جی خبراتے کہ ہو جی اطلاع لے کے آیا، تے عروہ بن مسعود ثقفی کہو رضی اللہ تعالی، پیار نال بولو رضی اللہ تعالی، رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ انہوں دی بات دا ترجمہ کسی اپنی بولی کیتا ہے، کہے عروہ ثقفی قریشان جا کے
دیکھو صحابہ دی جماعت دا پیار، پاک پیغمبر علیہ السلام دا پیار صحابہ دے دلاں وچ کتنا سی، پاک پیغمبر علیہ السلام دا احترام صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے دلاں وچ کتنا سی، ساری کائنات دے سردار صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت انہاں دے ایک ایک یار رضی اللہ تعالیٰ عنہ دے اندر کتنی سی۔ کہے عروہ سقفی قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹھا، پر سنبھالنے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یارانو ڈٹھا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ جناب چودھری محمد یعقوب پٹی صاحب گل سن والی جے، دھیان کرنا ذرا، پر زمانے چ ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یارانو ڈٹھا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ وضو قطرے گردے او پج پج کے پکڑن، محبت تھی مل دے رخسارانو ڈٹھا، گرے تھوک دی ایک چھٹ نازمی اتے، میں ایسا کدے بھی پیارا نہیں ڈٹھا، میں رومی تے شامی شاہاں دے ساتھی نظراں وچوں کڈے بڑے نے تکائے، پر محمد دی عزت جو کر دے صحابہ او اج تک کسے نے نہیں نقشے وخائے۔ آواز نہیں آ رہی؟ صلی اللہ، سارے بولو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت عروہ نے گھسیا کہ کیا باتاں نے، کیا باتاں نے، کیا باتاں نے انہاں دیاں، کیا باتاں نے، بڑے وفادار، بڑے بے مثال تے بڑے باکمال تے بڑے لاجواب۔ ایک اور رپورٹ لین واسطے آیا صحابہ دے بارے، رپورٹ لین واسطے میں ویکھاں پتہ کراں کہ ہو جائے نے کس طرح دا انہاں دا کردار ہے۔ چودھری اختر سیال صاحب دھیان کرنا، چودھری کرامت جٹ صاحب توجہ فرمانا ذرا، میرے بھائی آئے نے ماشاءاللہ، مولانا عظمت اللہ ڈوگر صاحب تشریف لے آئے، حضرت مولانا سید امجد علی شاہ صاحب بخاری حفظہ اللہ تعالی تشریف فرما۔ گل سننا ذرا، یہ رپورٹ لین واسطے آیا، یہ آ کے دیکھدا پیا ہے غیر مسلم ہے، پر رپورٹ لین واسطے آیا ہے۔ جدو واپس گیا نا، ہاں بھائی دس کے ہو جائے یار نے محمد دے، آواز نہیں آئی، گونج پا دیو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تڑپ جایا کرو، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے، زہرا کا وہ بابا ہے، حسنین کا نانا ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دوستو انہوں پوچھ دے نے کی رپورٹاں لے کے آیا، کیڑی ڈہری لے کے آیا، کی خبراں لے کے آیا، ہونے پتہ کی کہندہ ہے، یہ لفظ اور نوٹ کریا جے، رائے ونڈ والے ہو، پٹی کلونی والے ہو، رحمان مسجد جان والے ہو، نبی سلطان علیہ السلام دے صحابی دے بارے، میرے دوستو صحابہ دے بارے غیر مسلم دی رپورٹ سن لو، جا کے کہندہ ہے چپ کر کے بندے دے پتر بن کے بہ جاؤ، انہاں دا مقابلہ کرنا تواڈے وس دی گل نہیں، اپنے آپ تے چپ کر کے بہ جاؤ، نکرے لگ جاؤ، چیرے لگ جاؤ، خاموش ہو جاؤ، دڑ وٹ جاؤ، ایتھے ہی بہ جاؤ چپ کر کے، اچھا سا بھی نہ لے آجے، وہ بندے ہی بڑے کمال نے، وہ بڑے لاجواب لوگ نے، انہاں کہ چنگا رپورٹ لین گیا ہیں، ماری گیا ہیں، کوئی دستے صحیح ہو کی گئی ساڑھا پٹھا بہن لگا ہے، دستے صحیح، انہیں کہ لو پھر سونی لو، سن لو، اگر سننا چاہتے ہو پھر سن لو، کہندہ ہے ہائے ہائے رات پہندی سی، مسلیاں تے سوار ہو کے تے عبادت کر دے سان، دن چڑھ دا سی تے کوڑیاں تے سوار ہو کے جہاد کر دے سان، تسی انہاں دا مقابلہ نہیں کر سکتے، جیڑے دن دے ٹائم کوڑیاں تے سوار ہون، رات دے ٹائم مسلیاں تے سوار ہون، تسی کی انہاں دا مقابلہ کرو؟ ہائے ہائے محمد الرسول اللہ،
सल्लल्लाहु अलैहि वालैहि वसल्लम दे यार किस कदर मेरे दोस्तों बेकमाल बाकमाल ते लाजवाब लोग सन। मैं बड़ी मुहब्बत ते बड़े प्यार नाल अर्ज करांगा, दरखास्त करांगा, अपील करांगा। हजरत खुबैब रजी अल्लाह ताला अन्हो दी बात याद आई। हजरत खुबैब रजी अल्लाह ताला अन्हो नु फांसी चढ़ान लगे, सूली ते चढ़ान लगे, सूली ते लटकान लगे। हजरत खुबैब रजी अल्लाह ताला अन्हो कोलों सवाल किया गया, पूछा गया, खुबैब रजी अल्लाह ताला अन्हो अगर कोई तेरी आखिरी तमन्ना है ते दस, अगर तेरी आखिरी कोई ख्वाहिश है ते दस, अगर कोई तेरी आखिरी आरजू है ते दस। फरमाते ने 2 रकत नमाज पढ़ लैन दियो, 2 रकत नमाज अदा कर लैन दियो, मैनू 2 रकत नमाज पढ़ लैन दियो। जल्दी जल्दी नमाज पढ़ी, और किस वास्ते जल्दी जल्दी पढ़ी, ताकि ये ना कहन मौत तो डरदिया होया नमाज लम्मी कर दी है। क्यों? बदरे मुनीर दे यार मौत तो नहीं सन डरदे, मौत देन वाले रहमान तो डरदे सन। मौत तो नहीं सन डरदे। साडा अजीब हिसाब बन गया, असी मुसलमान असी जी मुसलमान मगर करदे की हाँ यार। जुमेरात सफर ना करे आजे, ए बजुर्गों का दिन, बुध नू सफर करया करो, मंगल नू, सोमवार नू, इतवार नू, हफ्ते नू, जुमे नू सफर करया करो, इंज करया करो। जुमेरात नू सफर ना करया करो, ये पीरां फकीरां दा दिन। ना ना ना, जुमेरात अल्लाह दी, जुमा अल्लाह दा, हफ्ता इतवार सोमवार मंगल बोल, सारी दुनिया, सारे महीने, सारा जहान, सारा जग ही कल्ले रब दा है। सुभान। ऐ कदी ना क्या करो, इंज हो जाएगा, ये हो जाएगा, वो हो जाएगा। जुमेरात सफर ना करया करो मेरे दोस्तों। ना ना ना, एहो जियां बातां छड़ दियो। पाक पैगंबर अलैहिस्सलाम दे सहाबा दा कितना अकीदा मजबूत सी, कितना अकीदा बेमिसाल बाकमाल ते लाजवाब सी। ये तो साडा एक अजीब जिहा सिलसिला बन गया, साडा अजीब जिहा सिलसिला बन गया। लो जी, फलां घर पुत्र पैदा होया, इंज करो, ये जनाब सराहने वाले पासे छुरी रख दियो किते मलकुल मौत ना आ जाए, और पैंदा वाले पासे, पैंदा वाले पासे जंदरा मार दियो किते मौत दा फरिश्ता ना आ जाए। छुरी रखो किते मौत दा फरिश्ता ना आ जाए, जंदरा मारो पैंदा वाल किते मौत दा फरिश्ता ना आ जाए। राहे विंड वाले हो, अगर मौत दा फरिश्ता छुरियां तो डरन लगे ते राहे विंड दा कोई कसाई ना मरे। अगर मलकुल मौत जंदरियां तो डरन लगे, राहे विंड दा कोई लोहार ना मरे, और तुहानू अल्लाह हदायत नसीब फरमाए। छड़ दियो, एहो जिहियां बातां ना करया करो। हजरत खुबैब रजी अल्लाह ताला अन्हो, मैं सदके जावां, कैसा किरदार अदा कीता मेरे दोस्तों, कैसा किरदार अदा कीता। 2 रकत नमाज अदा कर लैन दियो, 2 रकत नमाज अदा कर लैन दियो। और हजरत ज़ैद, सारे मिल के कहो रजी अल्लाह ताला, उच्ची आवाज ना, रजी अल्लाह ताला अन्हो। उन्हां दा वाकया भी सुन लो जरा। हजरत खुबैब रजी अल्लाह ताला अन्हो दे वाकया दे नाल हजरत ज़ैद रजी अल्लाह ताला अन्हो दा वाकया रलदा मिलदा है। हजरत ज़ैद बिन मसना रजी अल्लाह ताला अन्हो, गल सुनना जरा, इन्हां दा वाकया हजरत खुबैब रजी अल्लाह ताला अन्हो नाल रलदा मिलदा है। कहण वाले कहण लगे, काफर कहण लगे, ज़ैद क्या तू इस बात नू पसंद करना है तेरी जगह ते मुहम्मद नू सूली दे दी जाए? नौजुबिल्लाह। सल्लल्लाहु, पढ़ो पढ़ो, सल्लल्लाहु अलैहि वसल्लम। हजरत ज़ैद दे अल्फाज सुनना, हजरत ज़ैद रजी अल्लाह ताला अन्हो दे अल्फाज सुनना जरा। हजरत ज़ैद रजी अल्लाह ताला अन्हो फरमाते ने, मैं ते इन्नी गल भी नहीं पसंद करदा मेरे सोने नू कंडा चुभ जाए, मैं इन्नी गल भी पसंद नहीं करदा मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कदम पाक दे अंदर कंडा चुभ जाए, मेरी जान जांदी है ते जाए, पर मेरे मुहम्मद अरबी दी जात ते आँच ना आए। एक बारी फिर आखो सल्लल्लाहु, जरा प्यार ना मिल के पढ़ो सल्लल्लाहु।
علیہ وآلہ وسلم حضرت زید دے الفاظ نے نا جڑے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ دے الفاظ دا ترجمہ خالد خان صاحب اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی دے الفاظ دا ترجمہ کرنے والے نے کیتا ہے زید کے کھا قسم اللہ دی زید کے کھا قسم اللہ دی پاک نبی سرور دا میں ہاں بردا اے گل میں تھوں کدی نہ ہووے نبی میرا پردہ روز حشر دا ایک باری پھر کہو سبحان زید کے کھا قسم اللہ دی پاک نبی سرور دا میں ہاں بردا اے گل میں تو کدی نہ ہووے میں اے گل میں تو کدی نہ ہووے نبی میرا پردہ روز حشر دا یہ کر پوچھنے میرے کولو میں سو جانا واراں شاہ ابراراں جے انہاں نو کنڈا چوبے میں پھوک دیاں گلزاراں باغ بہاراں ہائے ہائے اتنے پیارے لوگ پاک پیغمبر علیہ السلام دے یار اتنے پیارے نبی علیہ السلام نال محبت کرنے والے کیسے پیارے لوگ سن میرے دوستو دھیان نال سننا ذرا پاک پیغمبر علیہ السلام دے یار کیسے وفادار تے کیسے سیانے کیسے بہترین لوگ سن کیسے پیارے لوگ سن آؤ میں پھر بات کرنا چاہنا ہوں پاک پیغمبر علیہ السلام دے یاراں دے بارے پھر میں کیوں نہ اے بات تواڈے گوش گزار کراں اتنے پیارے کہ ایسے پیارے کہ نبی علیہ السلام مگر نمازاں پڑھنے والے نبی علیہ السلام خطبہ جمعہ ارشاد فرما رہے نے یہ سامنے بہ کے نالے مدینے والے دا دیدار پہ کر دے رہے نالے سونے دی گفتار پہ سن دے رہے نالے بدر منیر دی دستار مبارک دی زیارت پہ کر دے رہے سبحان پھر پاک پیغمبر علیہ السلام میرے دوستو آندے نے وے کے صحابہ قربان ہوئی جاندے نے پاک پیغمبر علیہ السلام جاندے نے صحابہ وے کے قربان ہوئی جاندے نے حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ مل کے کہو رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے میں اپنی امی نو ملیا جس وقت امی جی نو میں ملیا نا تو میری والدہ صاحبہ میری امی جان میری والدہ محترمہ نے میرے ایک بات فرمائی حذیفہ دس کدوں دا نبی علیہ السلام نو ملے ہیں کدوں دی پاک پیغمبر علیہ السلام دی زیارت کی تھی کدوں دا نبی علیہ السلام دا دیدار کی تائی فرما دے نے میں عرض کی تھی امی جان واہ عرصہ ہو گیا ہے امی جان واہ دیر ہو گئی ہے امی جان واہ وقت گزر گیا ہے فرما دے نے میری امی میں نو ناراض ہوئی میری امی میں نل لڑی رائے میں نوالے ہو لڑائی دا ذکر کیتے نہیں کہ کی ہو جی لڑائی ہوئی کس طرح ناراضگی ہوئی امی جی نے کی آکھیا ایک کتے بھی نہیں لکھیا مگر مینوں پتا ہے میرا دل جیڑا گواہی دیندا ہے او لڑائی کیڑی ہوئی آؤ تانوں میں دسنا وا عقیدے دے نال جنوں اللہ عقیدت عطا فرمائے انہوں اللہ پتا دے دیندا ہے انہوں رب دس دیندا ہے انہوں اللہ القا کر دیندا ہے او کیڑی لڑائی ہوئی حضرت حذیفہ دی امی فرما دیا ہون گیا وے حذیفہ تیرا بدر منیر تو بغیر کیویں وقت لنگ گیا میں تینوں اور بڑے کام ہیں یاد تینوں نبی علیہ السلام دی زیارت یاد نہیں تینوں اور بڑے کام یاد نے پاک پیغمبر علیہ السلام دی ملاقات یاد نہیں اور تینوں گلاں باتاں بڑیاں یاد نے تینوں پاک پیغمبر علیہ السلام دی زیارت مبارک دیدار مبارک کرنا یاد نہ رہا حذیفہ وے تو کہ ہو جیا میرا پتر ہے حذیفہ کہ ہو جیا میرا بیٹا ہے وے کہ ہو جیا میرا پتر ہے تیرا کیویں گزارا ہو گیا محمد عربی دا چہرہ مبارک ویکھن دے بغیر سبحان سارے مل کے کہو صلی اللہ اچھی آواز نال صلی اللہ علیہ وآلہ وسلم بابا جی عبد الصمد صاحب رحمت اللہ علیہ ترجمہ کر گئے حضرت مولانا شاعر اسلام
مولانا عبد السمد صاحب رحمتullah علیہ دل کردہ صفت کراں اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی ایڈا نبی سونا سونا تے کمال جے دنیا دے ویچ جی دی نہیں مثال جے 14ویں دے چن پاویں لکھاں ہون کھا ایک پاسے نبی پاک جے کھلون کھا روشنی چنہ دی ہووے کٹھی ہون نو پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو اور درمیان قد ہے سی نبی پاک دا مجلسہ چوں اچھا دورو سی سے آپ دا اور سونی سی پہچان نبی سردار دی دورو صورت ویکھے آسی چمکا مار دی پھر پڑھو ہاں سارے صلی اللہ ہو پڑھ لو صلی اللہ ہو علیہ وآلہ وسلم حضرت حذیفہ دے ان لفظ سنیا دے فرماندے نے امی جی لڑن لگ پہ تو میں امی جی نو نا ایک درخواست کی تھی امی جی لڑن لگ پہ امی جی غصے ہون لگ پہ امی جی ناراض ہون لگ پہ تو میں امی جی اگے اپیل کی تھی امی جی اگے درخواست کی تھی ماں جی پریشان نہ ہو ماں جی پریشان نہ ہو ماں جی گھبراؤ نہ ماں جی پریشان نہ ہو ماں جی کسی قسم دی بات اپنے دل تے نہ لے آؤ میں ہونے جانا وا پاک پیغمبر علیہ السلام دے مغرب دی نماز پڑھنا وا میں ہونے جانا وا میں نبی علیہ السلام دے مگر شام دی نماز پڑھنا وا تو آڈے لے بھی بخشش دی دعا کراواں گا اپنے لے بھی بخشش دی دعا کراواں گا امی جی میں ہونے جانا امی جی میں کیا اے بس ماں جی میں آ جا رہا امی جی میں جا رہا جے نبی علیہ السلام دے مگر نماز پڑھنے واسطے جا رہا پاک پیغمبر علیہ السلام دی جا کے زیارت کرنا وا دیدار کرنا وا نالے مغرب دی نماز پڑھاں گا نالے تواڈے واسطے بخشش دی دعا کرواواں گا نالے اپنے واسطے بخشش دی دعا کرواواں گا حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ چلے گئے جا کے نبی کریم مغرب دی نماز پڑھی صلی اللہ علیہ وآلہ وسلم شام دی نماز پڑھی حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نے پاک پیغمبر علیہ السلام دے مغرب دی نماز پڑھی آپ نماز پڑھ کے ہوتے تشریف فرما ہوئے پاک پیغمبر علیہ السلام بیٹھے رہے آپ تشریف فرما ہوئے حتیٰ کہ عشاء دا ٹائم ہو گیا فرما دے نے میں سونے نو ویندا رہا میں سونے دا دیدار کردا رہا میں سونے دی زیارت کردا رہا ایتھے ایک گل اور بھی سنیا جے جس ہستی مقدس و مطہر نے حضرت سمامہ بن آسال رضی اللہ تعالیٰ عنہ اجے انہیں کلمہ نہیں سی پڑھیا جس سونے نبی سلطان علیہ السلام نے سمامہ نالے نا پیار کیتا میں صدقے جاواں انہاں دا حذیفہ نال کنا پیار ہوئے گا حضرت سمامہ اجے کلمہ نہیں پڑھیا میرے دوستو بڑے کوڑ نال گال کرن بڑی کوڑ نال گال کرن پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرا مہمان ہے میں دی خدمت کرانگا ایک دن پکڑ سمامانو اصحاب نبی دے سی لے آئے اینو بن دیو نال اینو بن دیو اینو بن دیو نال اس تھمے دے اللہ دا نبی اے فرمائے اے دا کھانا میرے کرو اے دا کھانا میرے کرو اے دا کھانا میرے کرو آوے گا کرا خدمت اس مہمان دیاں کیا باتا نبی سلطان دیاں تم پہ گئیاں جگتے آن دیاں ساڑا پیر پیران دا پیر جے نالے پیر بھی بدر منیر جے سب نبیاں تو یارو سب نبیاں تو یارو اخیر جے سب نبیاں تو یارو اخیر جے ایتا دس دیاں صاف قرآن دیاں حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ نے جا کے نماز پڑھی شام دی خالد خان صاحب شام پڑھی فرماندے نے میں نبی علیہ السلام دی زیارت کردہ رہا دیدار کردہ رہا عشاء دی نماز دا ٹائم ہو گیا میں گیا صرف مغرب پڑھن واسطے سا اللہ نے عشاء بھی سونے مصطفیٰ دے مگر نصیب فرما دی تھی
صلی اللہ علیہ وآلہ وسلم. ہائے ہائے گئے مغرب پڑھن، یہ مغرب پڑھ کے آ جاواں گا پر عشاء بھی نصیب ہو گئی. عشاء دی نماز پاک پیغمبر علیہ السلام نے پڑھائی. آپ فرما دے رہے نبی علیہ السلام عشاء دی نماز پڑھا کے مسجد تو باہر نکلے. پاک پیغمبر علیہ السلام نماز عشاء پڑھا کے مسجد تو باہر نکلے. میں مگر ٹر پیا، میں مگر چل پیا. میری سرکار بولے، آپ نے لب مبارک کھولے، میری سرکار علیہ السلام نے موتی رولے. آپ نے پتہ کی فرمایا؟ او کون ہے حذیفہ؟ آئے ہائے کون ہے حذیفہ؟ جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونے ہو میں حذیفہ ہاں. تے نال ہی آپ فرما دے نے حذیفہ کی گل ہے، کی مسئلہ ہے؟ حذیفہ اللہ تینوں بھی معاف کرے، حذیفہ اللہ تیری امی نو بھی معاف کرے. سبحان حذیفہ کی مسئلہ ہے؟ صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک نے دعا فرمائی. اس تو اگے لفظ سنیا ذرا. نبی علیہ السلام نے فرمایا حذیفہ سن لے رضی اللہ تعالیٰ عنہ، اج میرے کول ایک فرشتہ آیا ہے. او فرشتہ آیا ہے آسمان تو جڑا اس تو پہلے کدی نہیں آیا. انہیں اللہ کریم کولوں اجازت منگی ہے، ربا مینو اجازت دے میں تیرے مصطفیٰ دی ذات پاک نو سلام کراں. اللہ جی مینو اجازت دیو میں نبی علیہ السلام دی ذات پاک نو سلام پیش کر آواں تے نالے ایک پیغام دے آواں. حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ آ تینوں دساں کیڑا پیغام دے کے گیا ہے. سونےو دسو کیڑا پیغام دے کے گیا ہے. حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ سن لے وہ پیغام دے کے گیا ہے. وہ کہہ کے گیا ہے کہ جڑی تہاڈی بیٹی فاطمہ ہے رضی اللہ تعالیٰ عنہ اے جنت دیاں عورتاں دی سردار ہے تے جڑے تہاڈے نواسے دوویں شہزادے حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما نے اے دوویں جنت دے نوجواناں دے سردار نے. ہائے ہائے کتنا سونے دا فرمان پیارا، کتنیاں پیاریاں گلاں، کتنیاں پیاریاں گلاں. ایویں تے نہیں جاندا زمانہ حسین نو بڑیاں شاناں والا ہے نانا حسین دا. ساری مسجد رحمان گونج جائے رضی اللہ تعالی عنہ. میں صدقے جاواں کیسے وہ پیارے لوگ سن، کیسے سونے لوگ سن، کیسے بہترین، کیسے بے مثال تے کیسے باکمال لوگ سن. پاک پیغمبر علیہ السلام دے یار کتنے سونے، نبی علیہ السلام دے صحابہ کتنے پیارے. پاک پیغمبر علیہ السلام دے یار کس قدر میرے دوستو وفادار، کس قدر پاک پیغمبر علیہ السلام دے پروانے کس قدر میرے دوستو پروانے سن. ایک نبی علیہ السلام دا صحابی ہے رضی اللہ تعالیٰ عنہ. پیار سارے بولو رضی اللہ تعالیٰ، رضی اللہ تعالیٰ عنہ. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات پاک دا صحابی ہے حضرت زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ. دھیان کرنا ذرا، پاک پیغمبر علیہ السلام دے خیمے تے پیرا دے رہا ہے. پیرا کس انداز نال دے رہا ہے؟ میری جان جاندی ہے تے جائے پر نبی سلطان علیہ السلام تے آنچ نہ آئے. میں دنیا تو چلا جاواں میرے پیر و مرشد تے کوئی دکھ نہ آئے. سارے جہان دے دکھ میرے تے آ جان، میرے حبیب نو رائی دے دانے برابر دکھ نہ آئے. ہائے ہائے حضرت زیاد رضی اللہ تعالیٰ عنہ ہویا کی تیر آئے، اتنے تیران دے زخم آئے. دھیان نال سننا ذرا، 80 دے قریب تیر لگے، لے کے جا رہے نے مرم پٹی کرنے واسطے لے جا رہے نے. ہوش آیا، آپ فرما دے نے کدھر مینوں لے کے جا رہے ہو؟ کہنے لگے زیاد تینوں زخم بہت زیادہ آئے نے، پٹی دا انتظام کرنے واسطے لے جا رہے ہیں. کہنے لگے نا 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 مینوں واپس لے چلو، اوتھے ہی پہنچاؤ. اگر میرے کولو کھڑا نہیں ہویا جاندا تے مینوں بانس دے نال ٹیک لگا کے کھڑا کروا دیو. اس واسطے میں سونے نبی علیہ السلام نال وعدہ کیتا سی، سونےو جب تک زندہ رواں گا سونےو تہاڈا پہرے دار بن کے رواں گا. مینوں دور نہ لے جاؤ، مینوں مدینے والے دے قدماں چ لے چلو.
مینو پاک پیغمبر محمد الرسول اللہ. آنکھوں مل کے سارے صلی اللہ علیہ وآلہ وسلم. کیا وہ کتنے پیارے لوگ سن. تاہی تو منظور گناہگار آج دن کسار کہندہ ہے در پیش ہو کعبے کا سفر کیسا لگے گا, اللہ کی محبت کا سفر کیسا لگے گا. صدقے جاواں پاک پیغمبر علیہ السلام دا صحابی کہندہ رضی اللہ تعالیٰ مینوں اوتھے لے چلو, اگے سننا ذرا میرے دوستو. پھر زخم آئے, پاک پیغمبر علیہ السلام تشریف لے آئے. آپ نے چوڑی مبارک دے اندر زیاد رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک رکھ لیا. حضرت زیاد رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک پاک پیغمبر علیہ السلام نے اپنی گودی پاک دے اندر چوڑی پاک دے اندر رکھ لیا. اور آخری وقت حضرت زیاد دا رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام نے اکھاں دے ہوتے ہاتھ رکھنا چاہیا. عرض کر دینے سونیو آخری ویلے اپنے دیدار تو محروم نہ کرو. جو پروردگار دے کول جاواں تے مالک اگے عرض کر سکا اللہ میریاں آخری نگاہاں پئیاں نے تے تیرے حبیب دے چہرہ مبارک تے پئیاں نے صلی اللہ علیہ وسلم. کتنے عظیم لوگ, کتنے وفادار لوگ, کتنے پروانے. میرے دوستوں اور عزیزوں قرآن ہمیں تے اعلان نہیں کر رہا. فرمایا وعد اللہ الذین آمنوا منکم, فرمایا وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرتا واجرا عظیما. دوسرا مقام فالذین آمنوا بہ وعزروہ ونصروہ واتبعوا النور الذی انزل معہ اولئک ہم المفلحون. افسوس ہے وے آج ذاکر راج کے کھیر حلوہ قورمہ چورمہ کھا کے تے انہاں نو گالاں کر دینے جنہ پاک پیغمبر علیہ السلام دا ساتھ دیتا. بھکھاں برداشت کیتیاں, قیداں برداشت کیتیاں, تکلیفاں برداشت کیتیاں, مصیبتاں برداشت کیتیاں, پر مدینے والے سونے مصطفیٰ علیہ السلام دا ساتھ نہیں چھڑیا. رائے ونڈ والے وہ کس طرح دے لوگ سن؟ ٹھڈوں بھکھے تے پیروں ننگے. نبی علیہ الصلوۃ والسلام دے یار ٹھڈوں بھکھے تے پیروں ننگے تے بدن دوالے لیراں نال نبی دے دوڑے جاون کارن جنگ شریراں. بھکھ لگے تے پتر درختاں نال شتابی کھاندے جس دم سونے دا چہرہ ویندے فاقے یاد نہ آندے. جدو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک ویندے سن, ایک آخری واقعہ تو انہوں سناواں تے تو انہوں پتہ لگے صحابہ کتنے پیارے سن. دوستو غور کرنا, توجہ فرمانا, ذرا دھیان کرنا. ایک یتیم بچہ پاک پیغمبر علیہ السلام دے کول مدینہ پاک وچ آ گیا. مسجد نبوی دے اندر آ کے سونے نو عرض کردہ سونےو فلاں جگہ تے کھجور دا درخت آ گیا ہے دیوار دے اندر. سونےو مینوں او کھجور لے کے دے دیتی جائے, او کھجور مینوں لے کے دے دیتی جائے. اگر او مولوی دینا چاہتے ہو دے نال گل کرو. میری سرکار نے بلایا اے بچے نو کھجور دے دے. کہندا جی میں نہیں دے سکدا. ہن نبی علیہ السلام دے الفاظ سنیا جے, آپ فرماندے نے تو ایک کھجور دے دے یتیم نو, میں محمد تینو جنت دی کھجور دی ضمانت دینا. ذرا کہو ہم مل کے صلی اللہ اچھی آواز نہ صلی اللہ علیہ وآلہ. میرے دوستو انہیں آکھیا جی میں نہیں دے سکتا, کیونکہ آپ یتیمہ دے کتنے حامی اور کس قدر یتیمہ دا خیال کرنے والے. وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ
وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَا. میری سرکار علیہ السلام نو عرض کردہ جی میں کھجور نہیں دے سکتا. ہن گل سنن والی جے کول حضرت ابو دہدہ بیٹھے سن کہو رضی اللہ تعالی عنہ. حضرت ابو دہدہ رضی اللہ تعالی عنہ کول بیٹھے سن. میرے دوستو کی کہیں دینے عرض کر دینے سونے ہو کیا اے دے واسطے گل لے یا کسے اور واسطے بھی گل لے؟ کیا اے سودا صرف اے دے نالے؟ کیا اے وعدہ جنت دی کھجور دا صرف اے دے نالے یا کسے اور نال بھی ہے؟ میری سرکار فرما دینے جیڑا بھی کر لوے جیڑا بھی کر لوے. ہن ذرا سنیا جے حضرت ابو دہدہ پتہ کی کہیں دینے اس بندے نو جنہیں ایک کھجور نہیں سی دیتی. آپ فرما دینے میرے باغ نو جاننا میرے باغ دا پتہ ہی کہیں دینے مدینہ پاک دے اندر میرے باغ دیاں کھجوراں دا پتہ ہی کہیں میں جاننا تیرا 600 بوٹا ہے کھجوراں دا تیرے درخت تیرے باغ دیاں کھجوراں سارا مدینہ جاندا ہے. ابو دہدہ صرف میں ہی نہیں جاندا سارا مدینہ جاندا ہے. پتہ پھر ابو دہدہ کی فرماندے رضی اللہ تعالیٰ عنہ پھر انج کر او 600 دا 600 کھجور دا بوٹا تیرا او ایک بوٹا کھجور دا اس یتیم نو دے دے. آئے ہائے صحابہ ایویں نہیں ہوندی پھر دی میرے دوستو صحابہ ایویں نہیں ہوندی پھر دی. میں صدقے جاواں دھیان کرنا پاک پیغمبر علیہ السلام شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی. آواز نہیں آئی صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی جی دیاں فوجاں کے تاران دے ساتھی سفر حضر دے او غاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی او زندگی دے ساتھی مزاران دے ساتھی جو نبی جی دے صحابہ نال پیار پاسی خدا دی قسم او جنت نو جاسی خدا دی قسم او جنت نو جاسی. اور میری کھجوراں دا پتہ ہی مولانا حکیم عبدالغفور صاحب دھیان کرے آجے کہیں دینے ابو دہدہ فرما دے میرے باغ رو جاننا ہاں جی جاننا جا 600 کھجوراں دے بوٹے دا باغ تیرا ہو گیا تے میں وہ کہنا وا تینوں اس یتیم نو بوٹا کھجور دا دے دے. کہنے لگا جی دیتا سیدھے حضرت پاک پیغمبر علیہ السلام دی خدمت عالیہ وچ آ گئے. حضرت ابو دہدہ رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے کول آ گئے صلی اللہ علیہ وآلہ وسلم. سونیو او میں باغ اپنا دے چھڑیا ہے تے او کھجور میں لے دیتی ہے یتیم نو تے میرے واسطے ان جنت دی کھجور ہو گئی نا میری. آئے ہائے انداز کیسا ہے سونے ہو میری پھر وہ جنت والی کھجور ہو گئی جنت والی کھجور ہو گئی. اللہ نے نبی علیہ السلام دی میری وہ کھجور ہو گئی جنت والی. میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی بولے آپ نے لب مبارک کھولے میری سرکار علیہ السلام نے موتی رولے. آپ نے فرمایا تو ایک کھجور دی گل کرنا ابو دہدہ تیرے واسطے جنت چ کئی کھجوراں نے تیرے واسطے جنت کھجوراں دے چونڈ نے باغ نے. ہن اگے ذرا سنیا جے حضرت ابو دہدہ دا کردار ویکھو. او تو ٹرے بڑا سونا باغ بنایا سی بڑا سونا اپنے باغ دے وچ بڑا سونا مکان بنایا سی بچیاں لئی بہترین مکان. بیوی بچے اوتھے رہ رہے سن. دیوار 4 دیواری کیتی سی 600 بوٹا سی کھجور دا اور دیوار تو باہر کھلو کے آواز مار دینے دہدہ جی ابو دہدہ کی گل ہے دہدہ باہر آ جاؤ باغ دے وچوں باہر آ جاؤ. ابو دہدہ گل کی ہے باغ رحمان باغ رب لی دے چھڑیا کھجور دے ایک بوٹے دے بدلے باغ جڑا دے چھڑیا کھجور دے جنت ایک کھجور دے بوٹے دے بدلے نبی علیہ السلام دی ذات پاک دے فرمان دے مطابق باغ جڑا دے چھڑیا تے دہدہ بچیاں نو باہر لے کے آ جا
انہاں دیاں جیباں بھی پھول نہیں کتے جیباں چ بھی کوئی درم و دینار نہ ہوئے او بھی کڈ کے باغ چ رکھ ہائے ہائے ایویں صحابہ نہیں ہو رہی ایویں صحابہ نہیں ہو رہی میرے عزیزوں اور بھائیوں انہوں نے مالک دی خاطر تن من دھن قربان کیتا اور نبی علیہ السلام دی ذات پاک تو اپنی جان تک قربان کی تھی آج دنیا ایویں صحابہ اکرام دا شان سن کے تڑپ دی نہیں مومن مسلمان رائے منڈ والے ایویں نہیں تڑپ دے کہ صحابہ ہی سن رضوان اللہ علیہ مجمعین میری دعا ہے میں جمعے دے وچ ایک کڑی ہوندی ہے نبی علیہ السلام دی ذات پاک نے فرمایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم جمعے چ ایک کڑی ہوندی ہے او دی دعا قبول ہوندی ہے تسی سارے دعا کر دیو ہاں اللہ ساری دنیا دے انساناں مسلماناں نو سارے انساناں نو مسلمان بنائے تے سارے مسلماناں نو صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دا حبدار بنائے وآخر دعوانا ان الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله صلى الله عليه واله وسلم اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم اغفر لجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات بھائی سامعین محترم مولانا عبدالحمید محمدی صاحب ساڑھے بھائی جان رائے ونڈ تو ماشاءاللہ تشریف لے آئے نے رائے ونڈ کہ کوٹ ایتھوئی ماشاءاللہ اے سی ڈی بنان واسطے اے ہو جیاں تقریراں اللہ دی توفیق تو بغیر نہیں ہوندیاں جدوں رب مہربان ہوندا ہے ادوں اللہ سونا گلاں ایہو جیاں کڈھاندا ہے تے دعا کرو اللہ پاک مولانا عبدالحمید محمدی صاحب دی زندگی دراز کرے اگلے دن پروگرام ستو کی سی میر محمد ستو کی اوتھے بھی ماشاءاللہ یہ تشریف لے گئے اوتھے بھی پروگرام ہویا اور محمد اسحاق پٹی صاحب فرمان لگے مولانا ایت کا اشتہار نہیں چھاپے تے مجمع میں کہا اللہ نے جو منظور ہے میں میرے لیے آرڈر کی ہے اگر جی تسی آؤ پھر میں کہا انشاءاللہ میرا ایت کا یقین ہے کہ مسجد تو بندے باہر ہو جان کے میرے خیال باہر کوئی صفحہ بچھاڑیاں پہ گئی ہیں بندے وادے جا رہے ہیں